الحجة ابن الحسن صلوات علیہ وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه وردك طوبا وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد واجل فرج عالم يا مولتي یا مولتی یا مولتی یا اللہم صلی علی محمد صلوات سارے مومن مل کے جنہیں بندے صلوات قدری اعجاز سمجھے دے او کھلے روح نال صلوات پڑھو ایک نعرہ سنا والی شہنشاہ دے نام دا صلوات باور بلند پڑھو ہر مجلس آخری سمجھ کے کل قسمت ہو سیا ہو سے ہر مجلس آخری سمجھ کے کل قسمت ہو سیا ہو سے وہ آدھے جے کرے وقت قضا بیٹھو ودا قبر دیا کندھے رو سے کہ بھی کون وسیلہ اقبادہ ات تھی حیران کھڑو سے یو کم آسیا وچ مجلس دے جڑا آن شبیر کو روس دے بسم ہر مجلس آخری سمجھ کیا روتا ہی حسین نے روڑ دی صدقے تھی تو محرم کو جڑے خیمے عباس بسم اللہ پڑھ کے دریا دی مڑت لائے نا صدقے تھی وہ چھیوی دی دیگر کو انہا للہ پڑھ کے پڑھ علی دی دھی تا جنگا لی شیرہ جا گوجہ بیٹھی سمجھے ان کو ذاکر دی ضرورت رہ گئی پک نہیں تھی گیا ہون بھرا نہیں سی بچدا فوجہ کٹھیا تھی نہیں ہوئی جن کائیں کہے والے بھرا دا متھا چوم کیا دی ایڈی فوج جو کٹھی تھی نہیں ہوئی تکو کن گئی بجنا تکو کتھا نے حسین میں واسطہ مولا ہے ایڈیاں فوجہ جو کٹھیا تھی نہیں ہوئی جن تکو کن گئی بجنا میں کو کوئی کاندھ ہی نظر نہیں آتی ہر مجلس آخری سمجھ کے کل قسمت ہو سیا ہو سے جے کر رہے وقت قضا بیٹھو تھوڑا جیسا پل جے کر رہے وقت قضا بیٹھو مدہ قبر دیا کندھے رو سے ہی کون وسیلہ اقبادہ ات تھی حیران کھڑو سے یو کم آسیا وچ مجلس دے جڑان شبیر کو رو سے صدقے تھی پوا ابتدا مجلس اجمتوں کو بزرگاں دے وائر سڑائنا بسم اللہ صدقے تھی پوا صلوات بابا دے بلند پڑھو صلوات ہی میں سڑاؤ جی میں گھران اللہ ایک صلوات ہے ایدے کریم ان مدینے والے سید مظلوم کربلا دی ذریعت باہر چاچا نو بندے آ بیٹھے کہ میرے ذہنی جی میں ایک لفظ آگے سڑا کے میں تو گوائن سکتا پرے بے کہ حسین دی غربت پروں دے بیٹھے مظلوم دی ذریع حال بھی دی خدام ذریع تے ہاتھ رکھا ہے سردار قبر چوروں دے بیٹھے قبر چواد ہے یہ خدام میری ذریع تو پرے بے کہ نو بندے بیٹھے رونا وزنوں کو آگ اتھا بے کہ نرو ہو میں حسین تقریب آ اتھا ہی میں نے نیڑے آؤ خدام پورا انہوں نے کولا ہے آدھے میرا سردار پریشان ہے اتھا پرے بے کے نرو جلو اتھا ہی ذریعت جلو کہ ہاں اللہ کرے انہاں کے پرے ہی واسطے رونے بیٹھے ایسا ہندو آیا جا ایسا کلمہ نہیں پڑھا ایسا حسین دی ذریعت واجنا ایسا روندے ہی دی بھیڑ دی برکے کو بیٹھے صدقے تھی روندے ہی دی بھیڑ دی چادر کو بیٹھے ہاتھ لا نہیں سکتے کلمہ پڑھا نہیں سے صدقے تھی خدا واپس والے مولا ہندو ہے کلمہ پڑھا کوئی نہیں اکبر دے بابے دی ذریع کم بھی ہے ہولے اور آواز ہے خدا منہ کو آکے کلمے دا آٹھ میرے نانے نال کڑھائے جا میں حسین کریم صدقے تھی سیدہ دے کلمے دا آٹھ میرے نانے نال کڑھائے جا میں دی بھیڑ دے برکے کو پرے بے کے رو سے صدقے تھی خدا میں نوکر ذریع کم بھی اکبر دے بابے دی اگر خدا منہ کو آکے کلمے دا آٹھ میرے نانے نال کڑھائے
میں حسین دا کریم یہی تبلیغ دا طریقہ ہے کریم جو ہے ہر رنگ نال تبلیغ کیتی ہے خدام ہندوؤں نے کول گئے انہاں کہ اتنا تیرا سردار کریم ہے تو پہلے کلمہ ہی پڑھا دی نہیں سکھا پیچھے تیرے سردار ملن بس تمید میں نہیں مک گئی ہے میں تھا اس تک غربت دے ویل سناوا ایاؤ نوال بہارا مومنہ اجڑے ہائے حسین تھوڑا بھی اوزناوی اکبر دا بابا والا جڑ کی لٹ پہ گئی ہے ریان یاد شاہ کو گزارا وطن دیا وطن بہو پیارا ہونے جے کوئی لہڑ دے ویدہ آئے حسین صدقے جیوان میں نوکر ریان یاد شاہ کو گزارا وطن دیا واٹا گلے داوے کائے اجڑے پان دیا جگلا دونے کروے نا پلیا بن دیا واٹا گلے داوے کہیں اجڑے پان دیا جگلا دونے کروے نا پلیا آئے حسین صدقے تھیوان ابتدا بدلے سیدمایا تک ولی دی عزت رسینا کے دی عزت مالک بی بی آئی بہو پیاری تھی آوی علی مولا کو چاچا ایدی عزت علی تھی آئی علی دی عزت کو آئی دا بابا جاڑ دائی یا اللہ جاڑ دائی جتنی بابے علی کو پیاری آئی اتنی چاچے جعفر تیار کو پیاری آئی نماز دعا جعفر تیار دعا مگیا اللہ یا بی بی بنی نوح بڑے بھائی جان جعفر تیار دی دعا پوری تھائی بی بی نوح بڑی جعفر تیار دی حویلی چاہیے نیند رائے گزرے نہ ہر بندہ مکانے سیدری جی نیوار فضالی مولا نے کول آئیے آدھے یا علی جنہ دی میں توارے دروازے دے آئیا جڑے دی سکی ماں ٹوریے میں کو ماں سدے دیے آدھے یا علی دنیا دی رسا میں تری جی نیوار ماں دھیا کو گھنڑ ہوئے دیے میں کوئی جالت دے میں دھی کو گھنڑ ہوئے دیا آئے حسین آدھے یا علی تری جی نیوار ماں دھیا کو گھنڑ ہوئے دیا میں کوئی جالت دے میں دھی کو گھنڑ ہوئے دیا میں نوکر علی مولا فرمائے کل ہی نواز منی ونی عزت دی مالک دھیے دھے ساریاں کنیزہ گناہ اللہ فضا کنیزہ گناہ اللہ روبڑے میں تبینو دکھائے جعفر تیار دی حویلی جاوے عبداللہ دے دروازے دے سامنے مسلح بچھا کے قرآن بیٹھی پڑھ دی آئی قرآن دے ورکے پس دے ہوئے دے فضا کول آئیے
सट्टर हवेली जमाए के जा फिर तैयार खुतबा पढ़िया आखे आले मोहम्मद परदादार ईसाल मसला मुल्क ते तिजारत ते टुरा होएदा अगर कहे परदादार को कोई शायद जरूरत होवे मैं को दसे मैं घिना सा चाचा मैं को अल्लाह में अब्बास दी कसम में जा फिर तैयार को हसरत है या नो मेरे कोल मंगे मैं को ने शरीफ
کہ تھی عادت نہیں عبادت سمجھ کے دو بیٹھ کی تن نبی دا فرمان ہے اپنے مجلس حسین نے ادینت دے میں نے بھرا علی دے ذکر دنا یہ جانا سناما فضیلت نہیں مولا ایک سلوات بابا دے قرآن پڑھو سلواتی میں سناؤ جی میں گھرانا لائے کہ سلوات ہے حسنین دے نانے دے دربار ہر وقت ہر ویلے ہر ٹائم بھائی جان صحابہ دی تعداد ہوگی 1400 اتو ود وینے ہیں گھٹے کنار کئی بندے آدھر شیعہ صحابہ کو بنے دے نہیں میں آدھر 1400 صحابی نبی کل ہر ویلے موجود ہوں میں 1400 بندہ آدھر ہر ٹائم موجود ہونے تعداد اتو ود دی ہے گھٹی کدا ناوی اللہ دا نبی غریب نہیں ایک کائنات دے بارے سائے کائنات کو لنگر کھوائنے 1400-1600 بندہ جتا ایڈے ٹائم لنگر کھانا یہ غریب ہے سردار ہے کائنات اللہ نے نبی کو دو صحابی عطا کی تن ایک دنہ ہے سلمان بے دنہ ہے ابو ذر توجہ اللہ مرد ایمان دے درجے بڑھائے سیدہ دا ایمان دے درجے ہندہ اللہ دی کائنات جھکو سلمان ہے جڑا ایمان دے نام ہے درجے تفائل میں تیرے مزاجوں کو جانتا جی میں تو سنتا ہے میں جانتا یہ اگلا لفظ جڑا میں آتا ہر بندہ مقدار دے سا سلمان دے 10 درجے وجہ کیا ہے 10 درجہ دی ایک بندے پوچھے سلمان کو ایمان دے 10 درجے دے فائدہ ہی نہیں وجہ کیا ہے او جڑی فلاں چوکھٹ ہے نا ہر ویلے جو داڑھی نال بہاری دینا ہے او جڑی فلاں چوکھٹ سیدہ دے دروازے دی چوکھٹ دا رنگ کے جائے سلمان آکے میں کو پتہ نہیں میں بہاری دینا میں کو رنگا دا پتہ نہیں لگتا بہاری تو میں روز دینا میں رنگ ڈٹھا ہوئے تو دسا میں کو پتہ نہیں ڈو جائے ابو ذر دمانے دولت کا باپ پولیشہ نے دیئے ہے کئی دیاں دا انہیں گھر فاقہ ہوئے دے اے ایمان دے 9 درجے فائدہ کئی دیاں دا انہیں گھر فاقہ ہوئے ایک دیوار اللہ کی طرف ہوئی دے گھر سیدہ دا ہے 1.25 کلو اٹھا اے 1.25 کلو اٹھا ابو ذر دی وسیر ہو دیا اے زندگی دا پہلا چانس ہے اتنا اٹھا انہیں گھر بیوی دے کولا بیٹھا ہے آکس قسمت نال وسیر ہو دی اللہ بھیجیے میں نے دل آتا ہے میں مجھے 5 کو دعوت کر رہا ہوں 5 سارے گھر لگے آئے انہوں نے آوڑ ڈال مطا اللہ سارا رزقی میں وسیع کر چھوڑے بسم اللہ دعوت رہتا کروں 5 کو انہی بیوی آکھا ارادہ تو ترہ دیکھے ان ٹر پہ سرکار دے درباری چاہے 1400 صحابی موجود ہے اللہ دا نبی ممبر دے بیٹھے حسنین دلہ نے مسکرا کے فرمایا ابو ذر یہ تیرا پروگرام لنگر چلاوڑ دے جوڑ گئے لنگر چلے نہیں یہ ہاتھ مار کا صحیح تھوڑا جا 1.25 کلو اٹھا میرے کل دل میں نہ آدھے میں لنگر پکاؤں سرکار فرمائے ٹھیک ہے ٹردہ حسنین دنانے نے کھول آئے ہاتھ مار کے آقا دعوت میری منظور ہے سرکار فرمائے ہاں ٹروان کالا ساس ہوں اور 1400 بندے کو کراس کرنے آخر نادا ٹائم تا لگ گئے کہ وچو جی میں کراس کرنے لگے اجا سنٹا رج بندائی چاہتا جو حسنین دنانے حقل لیتی ہے او دربار اچ باہر لے لوگ قلب محمد کی طرف سارا کو دعوت دے ابو ذر دے گھر جلائے تے لنگر کرائے حیدری یا علی ابو ذر دے گھر جلائے لنگر کرائے جتا میں دا پیار تھوئی بائیت ہے آگے تو بچڑے جیونی بھی جو بندے نٹھیا نہ جرے ناشتے ویلے اٹھ جا کھا دیں میرا تو 1.25 کلو اٹھا ہے ایک کنکرے دے پائے ہوئے بات اپنے آپ کو ابو ذر دعوت تو تک کر رہا ہے نا 5 کو جڑا آدھا بیٹھے دعوتہ دے دا بیٹھے پوری آپ کرے سی تیرا کیا واسطہ ہے جڑا کچھ تیرے کو ہے تو پکا گھر پہنچے دی بیوی رٹھے ابو ذر کو پریشان ابو ذر 5 تری دعوت قبول نہیں کی تھی ابو ذر ادا کی تھی نہیں تو وہ کہ پریشان کیوں تھیا ہوتا ہے وہ کہ پریشانی میں دلی طور تھوڑا تھیا ہوتا میں تو آکھے نا 5 کو حسنین دنانا کانٹھا لیتی بیٹھی 1400 بندے کو ہون بندے
1.25 किलो है। अबू ज़र दी बीवी आदि अबू ज़र ये पंजा को दावत करन गया मैं अली शहनशाह को कोने आखया। अबू ज़र ने आखया इनकी बीवी आदि कसीम और रिज़्क़ आंदा पे तू ही परेशान है आंदा जो पे अल्लाह दा रिज़्क़ वड़ा वड़ा ना मोटी सुर्खी अहले बैत मोहम्मद कसीम और रिज़्क़ वो एक बंदा छीवे इमाम के कोल गए पक्षी परिंदे दीवार पे बैठे हैं वो के सरकार सुबह दा टाइम में परिंदे पक्षी क्यों आए बैठे सरकार फरमाए तू सही न सुनते करो ए अपना रिज़्क़ साडे हथों हलाल करके घेना है रिज़्क़ अल्लाह दे बना दे ऐसा अबू ज़र दी बीवी आदि अबू ज़र परेशान थे वदे अबू ज़र के हुन मुक गई परेशानी कोई परेशानी नहीं कल 5 आंदे पर नहीं थी कि ये 5 आ गए पिछू ओ टुर जुलन जड़े सुचे ने है मनता मने ने जो कि नहीं ना दावत थी या तो से पिछू जुलुआ हां इना को दावत थई कदा रही थी ताई 5 को ते उठाई मान के लंगर खावा ओ टुर पर 1400 बंदा पहुंच गए अबू ज़र के घर हसनैन दा ना नहीं आ गए 5 सारे इकट्ठे थी के आ गए एक छोटा जिहा बकरा पाली पिया लेला अल्लाह दा नबी फरमाए सलमान बकरा दी बकरा सलमान बकरा दी बकरा अल्लाह दा नबी आके सलमान इंदा सालन तैयार कर सालन तैयार थी अबू ज़र दी बीवी को आखने 1.25 किलो अटे दे तू पका रोटियां मैं कोला वास्ते दसो 1.25 किलो अटे दे चोखिया रोटियां 5 6 8 7 यो कुछ होसन 12 थी गई होसन ना इतने रोटियां होसन रोटियां चाक खिने सरकार दे सामने सही है रोटियां तो थोड़ी बंदे ढेर सरकार फरमाए ना खटड़े ते रख जा उत्ते कपड़ा साट जा ए 1.25 लाख थी से हैदरी बिस्मिल्लाह औखा काम जेड़ा होंदा है आदत फितरत है हसनैन दे नाने दी अली शहनशाह को दसे दे या अली तू कसीम और रिज़्क़ लंगर ते बैना पूरा करना है अली शहनशाह बैठ गए रोटियां ते हसनैन दा नाना आप बैठे देखते अबू ज़र कंबर मिकदाद सलमान सारे तकसीम करने वाले बड़ी नहीं में लेना बंदे खावड़ा लगिया मैं को मिंबर दी कसम जड़े खैबर जी नैन रजे पेट तो हाथ मार के आखने अबू ज़र तेरे बचड़े जी में राज के टुको राज खवाए भी सलवात बाबा ने बुलंद पढ़ो सलवाती में सुनाओ जी में घराना लाए के सलवात है सलवात बाबा ने बुलंद पढ़ो अली हर ज़माने दा मुश्किल कुशा है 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 बुलंद करके हैदरी अली हर ज़माने दा मुश्किल कुशा है अली हर ज़माने दा मुश्किल कुशा है जय आदम ते हवा दा बढ़िया निकाह है अली हर ज़माने हसनैन दे नाने दी ज़बानी अली दे शान छुड़ावा
حسنین دا نانا بھرے مجمع مسکرا کے بہ کے آدھے بیٹھن علی گر زمانے دے اندر علی گر زمانے دے اندر نہ ہوتا میری دکھ درد شوہر نہ ہوتا کئی بار فرمایا ہے مصطفیٰ کئی بار فرمایا ہے مصطفیٰ جڑا نہیں بنے گا ملا بے حیا علی ہر زبان اللہ جنت نصیب کرے منظور حسین وگ کو انہوں ایک قصیدے دی آخر مکائیے آخر تے توجہ کرنی ہے میں منظور سارے مقامہ گانے میں منظور سارے مقامہ گانے میں منظور سارے مقامہ گانے بھوے ہووے اماں بھوے ہووے نانی جڑی سائنسدان کرے دی حیا جڑی سائنسدان نہیں کرے دی حیا او عورت ہے کملی یا جگلی بلائے علی ہر زبان
کرے دیئے تقدیر میں گھون دیوار مدینے گھن ہے جڑے دی حسین مدینہ پیا چھڑے لائی میں صدقے تھی وہاں تقدیر میں گھون دی مدینے گھن ہے جڑے دی حسین مدینہ پیا چھڑے لائی یا دی حسین سردار دا ایک بھرائے جنہ نا عباس ہے گلیاں ایک ٹردہ ودائی ایڈا جوش دار ٹردہ ودائی مدینے دی زمین کو بھم بھاوے دے ہے پکھیاں دیا پروازہ ترہ کودہ ہوکا ودنے دائی ادھا ودائی پکھیوں پرواز بند کر ونجو آج دروازے تو بہر علی دیا دھیاں بیان دیا جنہ دا قدم ہی پوری زندگی بہر نہیں آیا آج وہ دروازے تو بہر بیان دیا یہ آدھی میں یہ ترہ کودہ ہوکا سنائے سیدہ دا یہ آدھی میں سوچ ہے اپنے ذہن کوئی ایڈی وڈی سردار زادی تا بہر آدھی پئی ہے جیسے آمر ڈال پکھیاں دیا پروازہ بند تھی دیا پئی ہے یہ دے میں عورتاں دے ایک ٹولے دے کول گئی ہاں انہاں تنوں پوچھا بھی کون سردار زادی ہے جیسا قدم باہر آونے تے پکھیاں دے پروازاں پہ رک دے ماؤتا آکھے بھائی اللہ مان کر علی دی دھی دا قدم باہر پہ آدھا ہے اللہ بنی ہاشم تے دروازے تے لگی من اے ہنے تیاری شروع تھی ویسی ہوں بی بی باہر آونا ہے ان دا باہر قدم آوڑ نال دنیا دی حالت دیکھے مدینے شہر دی حالت دیکھنے اے آدھی میں عورتاں دے کولا کھڑیاں ہر بندہ مکان دے سی کہ تیاری دی مجلے سے حسین دی تیاری بہت موکھی بھی میں کھڑیاں عورتاں دے کول اے آدھی جڑا جوان ودائی نہ پکھیاں جا پروازہ بند کرنا وہ جوان واپس والا ہے ایک کرسی چاہے دروازے تو باہر آ کے کرسی گندی سی انہاں ہاشمیاں دا ایک سردار ہے جنہاں نام حسین ہے حسین آ کے وہ کرسی تو بیٹھے چوکر تو ہاشمیاں حالا پاتا ہے بزرگ پڑھ دیا نا ہاشمیاں چوری جھلنی شروع کی تھی ہے جب پکھا سنے نے حسین سردار کو یادے وہ ہاشمیاں دا جڑا سردار ہے نا وہ کہ عباس ادھا جی سردار فرست مسافر دی چاہ ایک مستور دا نا چاہ جی میں بی بی آندیا ونجے انہوں کو معاملہ تے سوار کرے دا ونجے ادھے سردار اب جڑا عباس ہے جوان نا ایک مستور دا نا چاہویا وقت کو معامل تے سوار کریا اتائی غریبی دا لام سڑا ونجا کہتا میں کو ممبر دی قسم ہے جیڑی مستور دا عباس نا چاہدہ آئی نا وہ اپنے حجر جوان کے اپنا سامان کٹھا کرے دی حسین دی دھی انہیں نال وان کے سامان کٹھا کرواویا صدقے دیوا حسین دی دھی وہ مستور دے کول وان کے سامان بدھوئی دی ہے اپنا سامان بند لیا ہے حسین دی 7 سال دی ضعیفہ دی انہاں سارا سامان کٹھا کراویا کٹھا کرا کے دعا کرائے میں نہیں فہرست نہ ہوئے صدقے تھی کو ساری مزدورہ دا نا عباس چاہتا ہے اجا دھی علی دی دروازے تو باہر نہیں ہے اتائی ادم دلاو دیکھ بیتے کروڑ دلاو دا سڑائے نا چاچے دے کول ہے یہ حسین دی دھی اب یہ تقریباً آل محمد دے پردادار دا نا جا گئے میں دے دی رہی میرا نام نہیں آیا کتائی میرا نام میرے بابے کنیزہ آلی لسٹی تا نہیں لکھایا سب کہتی ہو بتائی تھا میرا نام نہ ہوئے عباس آدھے نہیں میری دی عباس میں تیرے نوکر ہولے ہولے آدھی اب چاچا میں کوئی رسا میرے بابے کتائی کنیزہ آلی لسٹی تا میرا نام نہیں لکھایا سیدہ دے نہیں میری دی کہ بلے ترتیب شروع تھی ہے نا سفر دی کہ بھی تو نے روڑ بنا دا لفظ آتا تے عباس چاہیے فرست پہلے دروازے تے آکے حقا لیسی آل محمد دے پردادار اے جڑی فرست میں چاہی کھڑا لکھائی حسین نے لکھی پائے ہیں کوئی پردادار ذہن کے نسوٹا ہے جو میں عباس کہے دی سفارش کرے سب میں تنو کرا میں کوئی نہ کہے میں سفارش کر نہیں سکتا ہن سیدہ دا چاچے دے کول آئیے آکھر عورتوں نے پیچھا مک گئی ہیں ساری عورتوں معاملہ تے سوار تھی گئے ہکا علی دی وڈی عزت علی دھی رہ دیئے ان چاچا میرا نام نہیں چاہتا عباس سننے میری دھی تیرا نام ہی لسٹ ہے کوئی نہیں صدقے تھی وجہ والے عباس آکھے نا تیرا نام کوئی نہیں او شریف ازادار اب یہ چاچا ہی تھا ہی بائنا مٹی تے عباس مٹی تے بیٹھے چاچا جھولی پڑا عباس پڑا یہ جھولی حسین دی دی ارادہ کی تے نوے ہاتھ چاچے دی ناڑی تے لا کے منت کرا اجا ہاتھ ناڑی تک نائے نہ عباس اپنے ہاتھ چاہ کے حسین دی دی نے قدمہ تے رکھے لا کے سفارش نہ کے
جی سردار ہوں میری بھیڑ دا نا چاہ دروازے تو باہر آوے اتا میں کو ممبر دی قسم دے والے علی دی دھی دا نا عباس چاہے نا شریکت رو حسین بی بی ای بی بی دا قدم دے والے دروازے تو باہر آئے کچھ چوکر تو حالا آئی قنیزہ دا عورتہ دا کہ جتھا قدم چاہ کے رکھے آنا وہ کوفے دی وسطی عورت روایت کریں گے جوالی بی بی دا پہلا قدم باہر آئے جڑا جوان کرسی تے بیٹھا آئی اگرو کرسی چھوٹ گئی ہے اٹھی کھڑے صدقے دیوا کرسی تو اٹھائے او جڑا ترہ کودہ ہوگا ودرے نا اون جوان دا سر تو امامہ کھول کے گالی چاہ گئے اتھائی ترے رومن دے ناز اللہ دا امامے کو گالی جو کٹ کے علی دی دی جتھا قدم رکھے آتے چاہوے آنا اپنے سر دے امامے نال قدمہ دے نشان ودا مٹے دے آدھا ودے میں دے جینا تائی تا کوئی تنے پیرا دے نشانی نہ دیکھے میں نے ٹور ونجڑ تو بعد تنے پردے دا اللہ محافظ ہے صدقے تھی واہ سارے کو میرا کو چالی دی دی اینے جو بھراوات ماڑا نہیں اللہ جانے تا شام غریبہ کیوے نہیں بھائی ہو سی جلے کوئی نہیں رہ گیا کیوے نہیں بھائی ہو سی یہ بی بی دا قدم باہر آئے عباس آکڑے مامل دے کو تمہید مبید بیڑ کرے نا آکے ساتھ سردار دی تھی میں تو سوار کرا بی بی آدھے گا دی آج تو ہٹوا تیرا نوکری داوے سانی بہو نوکری کی تھی آج تو میں کو سوار کرنا جو تائی میں کو لہامڑا نہیں آج میں کو سواری سجاد کرے سی لہے سی سجاد عباس تائی کوئی والا بڑھائے صدقے تھی واہ عباس تائی کوئی والا بڑھائے میں تیرا نوکرہ پر مستورہ سوار تھا یہ نا محمد دے آکی دے جناب سجاد سوار شبیر ہو رہا ہے کچھ غازی سوار جو کی تھی بڑی بھیڑ دہار دے زندگی دا پہلا سفر جو آئی ساری مستورہ دی کیا پوزیشن ہے عباس آدھے تو حال پوچھتا ہے میں جنازے سوار کر آیا کوئی جی دیئے جیڑیا سوار تھائیر کوئی جی دیا بیٹھے صدقے تھی وہاں انہوں حسین دی دی حقل ماری ہے نانی بچھوڑے دی وجہ تو میری دید موک گئی ہے میں کو نظر کچھ نہیں آدھا آپ میرے نال دروازے تجربہ ہے جیویں جوان گزر دیا ہوئے میں کو نسے دیا ہوئے میں نال کئی وسیطہ کئی گلہ کرڑی ہیں نانی میں سلمان نال لائے چاچا دروازے تے آ بیٹھی ہیں پہلا جوان گزر ہے ہولے آدھے نانی کون جوانے بی بی آدھے بیمار چاچے دا پوتر قاسم ٹرا ہوئے نہیں آدھے قاسم اکبر یاد نہ کرے تو چڑی واوے تیری بھی بھیڑا وقت دوجا جوان گزرے پچھے سنانی ہوڑ کون جوان بیمار چاچا عباس گزرا ہوئے نہیں چاچا اول دویا تمتے تیرا کے اٹھی آدھے چاچا پھوپی دے بابر تو دور نہ وجے پھوپی وڈی پردہ دارے آدھے چاچا تیرے آسرت وطن تو ٹر دی پئیے دے بابر تو دور نہ وجے اللہ تیرا بھلا کرے میں تیرا نوکرم بھائی جان چاچا پھوپی دے بابر تو دور نہ وجے پھوپی وڈی پردہ دارے چاچا پھوپی دے مامل تو دور نہ ونے وڈی پردہ دار تریجا جوان گزرئی چاچا پچھے سنانی ہوڑ کون جوانے بیمار حصے دا بھرا اکبر ٹرا ہوئے نہیں آدھے نانی کو آنکھ مدینے دی سیادہ دیئے او آدھے منی بھیڑی علی حج کوئے نہیں او آدھے میں یتیم ایک دفعہ گھوڑے دلہے میں گلا دی داری چبا سیدہ نانی کو آگ مدینے دی سیدہ دیئے او آدھے میری بھیڑی علی حج کوئے نہیں میں یتیم ایک دفعہ گھوڑے تلایا میں کلان دی داڑی جمع اور روڑے میں تو میں نے دکھائے نانی میں سلمہ حقل ماری اکبر دے ممہ میں واپس ولسا بیمار میرے گالیج بھائی چپے سی نکڑے سی بابا نرال تھی سی بی بی آدھے اکبر تو واپس والا میں تیری زامنہ اکبر واپس والا سیدہ دا نوے بھیڑ بھراوا ایک بہنے گالیج بھائی پاتیر مٹی تے جڑ پائن عباس آدھے مولا تیاری روکو یا پوتر مروے سیا یا دھی مروے سیا آدھے مولا تیاری روک یا پوتر مروے سیا یا دھی مروے سیا
تو بھیڑ بھراوا حکمہ دے گل وچ میں باطن غش آ گئی ہے سیدہ دا غش تو فاقہ تھی ہے بی بی آدھے اکبر بابے دا پروگرام میں بابا مکے وان کے تری شادی کرے سی بھیا بھیڑی تیرے نال ٹریا ہوئے نہیں تے کو سیرا پاوے میں کو یاد نہ کرے تو نہ نیواوے آدھے اکبر آئے تے کو گانا مدھن میں کو یاد نہ کرے تو نہ نیواوے بی بی آدھے اکبر بار باب کو مدری میں نیتی ہے ہتھے مدری میں نبھاوے اکبر رومالی ہتھے میں نہ رکھے آدھے اکبر پہلی نوجی منزل تے سڑکن سے بیمار مر گئی ہے لوگا حسین دی تھی سمیل کے دفن کی دے آدھے اکبر جنہ وطن تے والوے آپ ہی لگاوے اپنی بنری کو کتھی آوے آدھے اکبر اپنا گانے آلہ حد نپے جا اپنی بنری نہ میدھی آلہ حد نپے میں تینا نوکر آدھے اکبر اپنا گانے آلہ حد نپے اپنی بنری نہ میدھی آلہ میں تینا نوکر آدھے اکبر جنہ وطن تے ولائے آپ ہی میری قبر تے لگاوے اپنی بنری کو کتھی آوے آدھے اکبر اپنا گانے آلہ حد نپے بنری نہ میدھی آلہ حد نپے اکبر میری قبر تے آکے رکھے جا اگو آگئی آمی میرے پلو منہڑا لی بھیڑ ہو جائے میرا پلو منہڑائی آئے حسین بی بی آدھے اکبر جنہ وطن تے والوائے آپ ہی میری قبر تے لگاوے اپنی بنری کو میری قبر تے کتھی آوے اکبر اپنے گانے آلہ ہاتھ نپے اپنی بنری دا میدھی آلہ ہاتھ نپے اکبر میری قبر تے رکھ کے آکے ہی آوی میرے پلو بنڑا لی بھیڑ ہو جائے میرا پلو بنڑائی آدھے اکبر میری قبر دعا کرے سیا آخری بین اکبر میری قبر دعا کرے سیا اکبر ہون ٹرون چاچا پہلا قدم جوان چاہے دوجا جیول دوجا قدم چاہے صدا من کچھ کی آئی ہے اکبر پیچھا مڑ کے نٹھے بھیڑ کیا کی تائی بی بی آدھی پلو بندھے بی بے کو پلو بندھے